پخیر راغلی مانسرا پختو اکیڈمی تا زمون نوی ویڈیو قتل دا پارا زمون یوٹیوب چینل لا سبسکرائب کے بسم اللہ الرحمن الرحیم مینوالو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مانسرا پختو اکیڈمی نا زو محمد محسن یو نوی ویڈیو لیکچر سرا حاضر یم ننے ویڈیو کے دا پختون بادشاہ احمد شاہ ابدالی متعلق ایم سی کیو زبانے خبریں کو کوشچن ون سکرین بانے اخاری دا پختانہ شعرا مؤلف دا احمد شاہ ابدالی دا پیدائش خال نکلے دے آپشن اے کابل آپشن بی ہرات آپشن سی قندھار آپشن ڈی ملتان دغا سلور آپشنوں کے آپشن بی درست دے حرات نیکسٹ کوشچن عبدالحی حبیبی دا احمد شاہ ابدالی دا پیدائش نیٹا س خود لیدا آپشن اے 1130 آپشن بی 1135 آپشن سی 1140 آپشن ڈی 1145 دغا سلور آپشن کے آپشن بی درست جواب دے 1135 نیکسٹ کوشچن دا تاریخ صوبہ سرحد کے دا احمد شاہ ابدالی دا پیدائش خود لے دے آپشن اے 1124 آپشن بی 1133 آپشن سی 1128 آپشن ڈی 1154 دغا سلور آپشن کی آپشن اے درست جواب دے 1124 نیکسٹ دا تاریخ صوبہ سرحد مؤلف دا احمد شاہ ابدالی پیدائش خال نکلے دے آپشن اے قندھار آپشن بی ملتان آپشن سی کابل آپشن ڈی سوات دغا سلور آپشن کی آپشن بی درست جواب دے ملتان نیکسٹ احمد شاہ ابدالی پکم کال کے پا قندھار کے بادشاہ اٹا کرے شو آپشن اے اکتوبر 1724 آپشن بی اکتوبر 1747 آپشن سی اکتوبر 1750 آپشن ڈی اکتوبر 1752 دغا سلور آپشن کے آپشن بی درست جواب دے اکتوبر 1747 نیکسٹ احمد شاہ ابدالی بادشاہ کے دونوں پاس کم لقب اختیار کرے ہو آپشن اے بادشاہ جی آپشن بی دوران آپشن سی احمد شاہ بابا آپشن ڈی بابا پختو دغا سلور آپشن کے آپشن بی درست جواب دے دورے دوران نیکسٹ احمد شاہ ابدالی پلار نومو نور خان آپشن بی یوسف خان آپشن سی زمان خان آپشن ڈی میاں عمر دغا سلور آپشن کے آپشن سی درست جواب دے زمان خان نیکسٹ احمد شاہ ابدالی سو کالا حکومت کرے دے آپشن اے 20 کالا آپشن بی 24 آپشن سی 22 آپشن ڈی 26 دغا سلور آپشن کی آپشن ڈی درست جواب دے 26 یعنی 26 کالا نیکسٹ احمد شاہ ابدالی دا پختنوں پر تاریخ کے کم پنوم یادی گی آپشن اے شہنشاہ اعظم آپشن بی بابا پختو آپشن سی احمد شاہ بابا آپشن ڈی لوئے احمد شاہ بابا دغا سلور آپشن کے آپشن ڈی درست جواب دے لوئے احمد شاہ بابا نیکسٹ احمد شاہ ابدالی دیوان سمرا شیرون لری آپشن اے 1000 آپشن بی 2000 آپشن سی 3000 آپشن ڈی 5000 دغا سلور آپشن کے آپشن سی درست جواب دے 3000 نیکسٹ دا عبدالحی دا وینا مطابق احمد شاہ ابدالی کم زائی وفات شو آپشن اے کابل آپشن بی ہرات آپشن سی قندھار آپشن ڈی ملتان
دغه سلور اپشن کې اپشن سی درست جواب دی کنها نیکسٹ د عبدالحی د سړنې مطابق احمد شاه ابدالی کلا وفات شوی وو اپشن اے 1175 ہجری اپشن بی 1180 ہجری اپشن سی 1185 ہجری اپشن ڈی 1190 ہجری دغه سلور اپشن کی اپشن بی درست جواب دے 1180 ہجری نیکسٹ کوشچن احمد شاہ ابدالی د کوم بزرگ په وینا بادشاہ جوړ شوی او اپشن اے سابر شاہ اپشن بی احمد خان اپشن سی پیر بابا اپشن ڈی حاجی جمال خان دغه سلور اپشن کی اپشن اے درست جواب دے سابر شاہ نیکسٹ احمد شاہ ابدالی د چا د پختون دستے نائب سالار او اپشن اے شاہ جہان اپشن ڈی سکندر اعظم اپشن سی نادر شاہ اپشن ڈی محمود غزنوی دغه سلور اپشن کی اپشن سی درست جواب دے نادر شاہ نیکسٹ د افغانستان کوم بادشاہ رومبی زل په یو جرګه بادشاہ شوی او اپشن اے نور محمد ترکی اپشن بی احمد شاہ ابدالی اپشن سی نادر شاہ اپشن ڈی یو ہم نا دغه سلور اپشن کی اپشن بی درست جواب دے احمد شاہ ابدالی نیکسٹ احمد شاہ ابدالی د تصوف بیت د چا پلاس کرے ہو اپشن اے شاہ عبداللہ اپشن بی حضرت میاں فقیر اللہ اپشن سی شیخ نور محمد اپشن ڈی کاکا سیب دغه سلور اپشن کی اپشن بی درست جواب دے حضرت میاں فقیر اللہ نیکسٹ احمد شاہ ابدالی پانی پت ہم نے ناول چا پا خدمت کے حاضر شوے ہو اپشن اے حافظ عبدالغفور اپشن بی میر احمد شہید اپشن سی حضرت میاں عمر اپشن ڈی پیر بابا دغه سلور اپشن کی اپشن سی درست جواب دے حضرت میاں محمد عمر نیکسٹ احمد شاہ بابا د شریعت اسلامیہ په بارہ کے کم کتاب نکلے ہو اپشن اے حقیقت اسلامی اپشن بی فقہ اپشن سی شریعت عام اپشن ڈی آئینہ دغه سلور اپشن کی اپشن ڈی درست جواب دے آئینہ نیکسٹ احمد شاہ ابدالی اقبال دیوان کے دا فارسے کم سن بیان کرے دے اے غزل اپشن بی قصیدہ اپشن سی نظم اپشن ڈی سندرہ دغه سلور اپشن کی اپشن اے درست جواب دے غزل نیکسٹ دا احمد شاہ ابدالی و مرٹیانو جنگ کلا شویو اپشن اے 1760 اپشن بی 1761 اپشن سی 1762 اپشن ڈی 1763 دغه سلور اپشن کی اپشن بی درست جواب دے 1761 نیکسٹ دا شعر چا دے تخت ہروما جی را یاد کلم زما خل پختونخوا غرو سرونا اپشن اے خوشحال خان اپشن بی علی خان احمد شاہ ابدالی اپشن ڈی حمزہ بابا دغه سلور اپشن کی اپشن سی درست جواب دے احمد شاہ ابدالی نیکسٹ احمد شاہ ابدالی دیوان چا مرتب کرے دے اپشن اے مولانا عبدالقادر اپشن بی امیش خلیل اپشن سی زلمی حوالمند اپشن ڈی یو ہمنا دغه سلور اپشن کی اپشن اے درست جواب دے مولانا عبدالقادر نیکسٹ احمد شاہ ابدالی زوین سو اپشن اے فرید خان اپشن بی شیر شاہ اپشن سی تیمور شاہ اپشن ڈی نادر شاہ دغه سلور اپشن کی اپشن سی درست جواب دے تیمور شاہ نیکسٹ دا تیمور شاہ دیوان کم جبی کے موجود دے اے ہندی بی فارسی سی پختو ڈی عربی دغه سلور اپشن کی اپشن بی درست جواب دے فارسی نیکسٹ
احمدشاه ابدالي د چا په وینا مرهټو سره جنگ کړی و؟ اپشن اے پیر روحان، اپشن بی پیر بابا، اپشن سی میاں محمد عمر، اپشن ڈی محمود غزنوی۔ دغه سلور اپشن سی درست جواب دی میاں محمد عمر۔